ظاہر اوہنوں بھکھ لگی ہونی اے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ماشاءاللہ صبح ہو چکی ہے اور اقرا مدرسے پڑھ کے آ گئی ہے باجی ولوں، اور منیب اج نہیں اٹھیا، اٹھاندی رہی لیکن نہیں اٹھیا، دیر ہو گئی۔ میں کہیا چل اقرا توں تے پڑھ کے آ۔ ہن منیب وی ستے آ، ہن منیب وی ستا ہے اور میں وردیاں استری کر کے ہٹی سی پہلے، میں کہیا کیونکہ کل صبح صبح لائٹ چل گئی اور ادھی دیہاڑی تے لائٹ ہی نہیں آئی۔ اور وردیاں وی نہیں استری کر سکی، بچے کپڑیاں نال سکول گئے۔ ساڈے نا گھر دے نال ہی وڈا روڈ ہے اور بساں وغیرہ گڈیاں وغیرہ لنگھدیاں نا، اور بڑی آواز آندی ہے ہارن دی نا۔ وردیاں ماشاءاللہ استری ہو چکیاں نیں اور چائے میں پکنی رکھ دتی سی اور ماشاءاللہ جی میری چائے وی پک چکی ہے، ایہہ دیکھیں۔ اور ہن میں بنان لگی جی روٹی۔ ماشاءاللہ جی پیڑے وی کر لئے سی، کیونکہ پیڑے کر کے رکھ لو نا ذرا نرم ہو جاندے اور روٹی ماشاءاللہ جی سوہنی بن جاندی ہے۔ بنا رہی روٹی۔ ہاں جی، میں روٹی میں کہیا بنا لاں، ہوا چلن ڈئی، چلھے نوں بڑی جیہی ہوا لگن ڈئی۔ بنا لاں بس، دو روٹیاں رہ گئیاں میریاں۔ اور ناشتہ ماشاءاللہ تیار ہے جی، بچیاں نوں دیندے آں۔ آ جاؤ پیارے بہن بھائیو جی، جس نے ناشتہ کرنا ہے۔ صبح صبح جلدی ہوندی کہ بچیاں نے سکول جانا ہے، جلدی جلدی ناشتے دی تیاری کر لئیے، کیونکہ ٹائم ہی اونا کو ہوندا ہے۔ اور میں پکائی جاندی ہاں، اور اقرا تسی لوو روٹی۔ ہاں جی۔ ناشتہ کر لو۔ ماشاءاللہ جی منیب نہا کے آیا ہے اور وردی پا لئی ہے، ناشتہ بچیاں نے کر لیا سی۔ اور میں کہیا بٹن بند کر دواں، بٹن نہیں سی بند ہو رہے بازو دے، میں کہیا بند کر دواں، تھوڑا سخت ہی ہے۔ بس ہو گئے بٹن وی چھوٹے چھوٹے، لیکن چاک بہت چھوٹے ہے، جلدی بند ہی نہیں ہوندے۔ ہو گئے جی۔ اور ایہدا بٹن اتریا ہویا ہے، اک بٹن لگدا کتے ڈگ گیا ہے مینوں لگدا۔ چلو فیر میں لبھ کے نا اوہ وی لانی ہے، اس توں بغیر صحیح نہیں لگنی وردی قمیض۔ ٹھیک ہے۔ ہاں، چلو ٹھیک ہے۔ پاپ ہوا ہے۔ چلو، لیاؤ بیگ۔ تو جی ماشاءاللہ بیگ لے لیا منیب نے اور پانی دی بوتل وی لے لئی، کیونکہ گرمی ہے جے، فیر اوتھے پانی پین واسطے اپنی بوتل گھروں لے کے جاندے نیں بچے۔ چلو، دھیان نال اتریو سیڑھیاں۔ وعلیکم السلام۔ ایہہ ہے جی برف، یہ دیکھیں جی کتنی پتلی برف آ، بالکل شیشہ ہی ہے۔ اور اللہ شکر ہے کہ ایتھے نا ریڑھے تے بھائی آندا برف ویچن واسطے، اور سانوں ایہہ وی جانا نہیں پیندا دور، فیر ایتھے صبح شام آندا اور ایتھوں ہی لے لئی دی ہے اور پانی چ پا لئی دی ہے جی۔ بچے ماشاءاللہ گئے جی سکول۔ اور میں برف لئی سی، میں کہیا ایہنوں دھو کے نا، میں دکھیا وی دیکھو شیشہ ہی ہے بالکل، کیونکہ لائٹاں بہت بند ہو رہیاں اس وجہ توں برف نہیں بندی پئی۔ ویچن والے وچارے وی کی کرن۔ بنان لگی جی بکرے دا دانا، چوکر اور میں کہیا چھلکا، توڑی وغیرہ مکس کر کے دیواں ایہنوں، ظاہر ایہنوں بھکھ لگی ہونی ہے۔ ایہہ ہے جی چوکر، تھوڑا جیہا پاواں گے جی چھلکا۔ ایہہ اوہ کالے چنیاں دے چھلکے ہوندے نیں، چھلکے۔ کہ ایہہ ہے جی ایہناں دا کھانا جانوراں دا، بکریاں دا۔ چوکر، چھلکا اور توڑی، تھوڑی جیہی توڑی پاواں گے۔ ایہہ بورے چ رکھی ہے۔ ایہنوں بالکل مکس کر کے اور بکرے نوں وقت پیا جی، ویکھ لیا کہ میرا کھانا تیار ہو رہیا ہے اور مینوں مل جاوے۔ تھوڑا جیہا چلانا جی پانی دا چھٹا، اوہ تھوڑا جیہا گلا ہو جائے نا، فیر ایہہ ہوندا کہ توڑی جیہڑی ہے نا نرم ہو جاندی ہے، اوویں اوہ سکی سکی ہوندی ہے، کھادی نہیں جاندی۔ پانی نال فیر ذرا ہور نرم ہو کے نا، بس جی۔ جانوراں دا اپنا حساب ہے، اوہ انساناں دا کھانا ہور، جانوراں دا ہور۔ اوہ دیکھیں جی، دیکھیں جی، دیکھیں جی، وقت پے گیا جی، وقت پے گیا۔ آ لو جی، آ لو جی، چھوڑ دو کرنا بس، دے دو میرا کھانا مینوں۔ میں کہیا ہن میں دھو لواں برتن پہلے، برتن دھو کے فیر میں لاواں گی جی جھاڑو صحن دی اور کمریاں دی صفائی کراں گی، کیونکہ کھرے چ آ جاندی کافی دھپ آئی ہوئی ہے، میرے منہ تے آئی پئی دھپ۔ مزید ہور آ جانی اے اور صحن چ وی آئے گی۔ میں کہیا پہلے پہلے نا دھپ والا کم کر لئیے۔ برتن دھو لئے سی اور میں کہیا ہن برآمدے چ رکھدی آں، فیر میں کردی آں جی چلھا صاف کردی آں کپڑا لے کے، کہ آٹا آٹا اور مٹی پئی ہوندی چلھے تے، تے میں کہیا صاف کردی آں۔ تے میں دھو کے نا میں ایتھے اوویں رکھ دینی آں، کیونکہ کوئی برتناں والا چھکا نہیں ہے رکھن واسطے، برتن کوئی چیز نہیں ہیگی۔ اور اوہ ہے سی اوہ چھوٹا جیہا لوہے دا چھکا جیہا، اوہ جدوں سامان چکیا نا، اوہ سارا ہی ٹٹ گیا، ونگا ہی ہو گیا بالکل ہی نا۔ اور اوہ فیر میں وی کباڑ خانے چ پا تا، میں کہیا بالکل خراب ہون، صحیح نہیں ہونا۔ اور دھو کے فیر ایتھے رکھ دینی آں اور کپڑا پا دینی آں، اور فیر کی کراں، کیونکہ جگہ ہی کوئی نہیں ہے۔ چھکا ہووے نا جیویں دیوار نال بٹن نال لگا وا، بندہ اوہدے چلو برتن رکھ دیندا، لیکن اجے نہیں ہے۔ اور فیر ایہہ ہے کہ اوہ تھلے ڈر وی ہوندا وی کوئی چیز وی نہ پوے۔ اوہ فیر ایویں کردی، اوہ پھٹا اک پیا کافی وڈا سارا، اوہنوں ٹھوک لیندے تے کل ایویں کر کے وادھا جیہا بنا کے نا برتن سارے فیر ایس طرح کردی وی اوتھے لا لواں گے۔ ایہہ آ وی اپر پئے رہن گے اور نیچے گھٹا مٹی وی نہیں پئے گا اور صاف رہن گے۔ میں صاف کر لواں، کیونکہ ایتھے اوہ میز نہیں ہے، میز ہے سی اوس مکان چ، اوہ وچارا سارا ٹٹ گیا، اوہدے لتاں ٹٹ گئیاں، اوہدے پاوے پووے جے۔ اور ایتھے فیر ایہہ ندیم ٹھیک ہون گے نا، تے دوبارہ اوہنوں کہاں گی چھوٹا جیہا میز بنا دو، جیویں اودھر کچن بنایا سی، اوہ واہوا صحیح ہے۔ ایہہ کہ چلھا ذرا اچا ہو جائے گا نا، کیونکہ ہن بنائی دی کھڑے ہو کے، کھانا بنائی دا وا، سالن بنایا، روٹی بنائی، کھڑے ہو کے جیہڑا وی کم کریدا وا۔ ہن بیٹھ کے پتہ نہیں عجیب جیہا ہی لگدا، روٹی توے تے پائی دی اے نا، ایویں لگدا جیویں تھلے ڈگن لگے آں۔ اوویں وی کھڑے ہو کے سکون نال پکا لئی دی اے۔ ہجے تے فیر گزارا کریے، نیچے رکھ دیا میں تے فیر، کیونکہ برانڈے چ بہت زیادہ ہلے گرمی اور سیک، نالے ہجے لیٹ دا انتظام نہیں ہے، بلب وغیرہ نہیں لایا۔ ماشاءاللہ جی، بچے آ چکے ہیں سکولوں پڑھ کے۔ اور وردی چینج کرو تسی، ٹھیک ہے؟ کپڑے رکھے ہوئے میں باہر، اور وردی چینج کر لو۔ جلدی چھٹی ہو گئی اج؟ ہاں جی، 11 بجے۔ 11 بجے چھٹی ہو گئی۔ چلو جی، موجاں لگ گئیاں فیر تے اج۔ چلو، وردی چینج کرو اور پکھے تھلے بہو۔ ماشاءاللہ جی، بچے سکولوں آ چکے نیں اور آ کے بچیاں دے کم ہوندے کہ وردی لاہ کے بس جتھے مرضی پینٹ سٹ دتی اور قمیض سٹ دتی جی۔ میں کہیا کلے نال ٹنگو، لیکن نہیں ٹنگی بچیاں نے۔ ہن میں کہیا میں آپ چک کے نا کلے نال ٹنگ لاں، کیونکہ استری کیتی ہوندی اے، فیر سارے نا what پے جاندے آ۔ اپروں ایہہ کہ فیر صبح اٹھا کے فیر ایہہ کہ چلو بھئی وردی چینج کر لیندے نیں۔ ہن میں کہیا میں پرلے کمرے وچ نا کلے نال ٹنگدی آں۔ ایہہ منیب ہور اقرا دے کم اے جی، ایتھے وردی لاہ کے ایتھے رکھ۔ تو ٹوٹ گئی ہے۔ ہاں، ساری ٹٹ گئی اے گھڑی۔ اوہ جو سامان لے کے آئے نا، شیشہ ٹٹ، اوہدا کتے ڈگ گئی، اوہ جیویں ڈگی نا، ایدھروں وی ٹٹ گئی ساری، ایدھروں وی پرزہ پرزہ ہی ہو گیا وچاری دا۔ سوئیاں وی ایدھروں ٹٹ گئیاں نیں۔ بس ایہہ ہے کہ ہجے چلدی پئی اے۔ تے چلو، جنا چر ہجے کی گنجائش نہیں ہے، جدوں پاپا کم لگن گے، ٹھیک ہون گے، فیر لیاواں گے نویں۔ صحیح ہے؟ ہاں جی۔ ہجے وچاری چلدی پئی اے، بس سوئی ہل جاندی اے۔ چلو کوئی نہیں، اللہ وارث اے۔ ایہہ شکر اے اوہدی پچھوں جیہڑی ہوندی اے نا پھرکی جیہی، اوہ خراب نہیں ہوئی، اوہ چلدی پئی اے۔ سیل ختم ہویا سی، سیل میں پا تا اے۔ اوہ جنی دیر چلے گی چلاواں گے، جے نہ چلے گی فیر لاہ دیواں گے۔ تے ہو رہی اے جی خارش، کیویں دیوار دے نال خارش کر رہے سی۔ ہن سائیڈ تے اوہ کھڑا ہو گیا اے۔ اور جی ادھر منیب وی تیار ہو رہیا اے۔ مدرسے دا ماشاءاللہ ٹائم ہو چکیا اے، 3 وج گئے نیں۔ اور تیار جے؟ اور اقرا وی تیار ہو رہی اے، منہ ہتھ دھو رہی، وضو کر رہی اے۔ چلو فیر۔ اور رسی نا کھولدا اے کہ میں رسی کھولاں اور میں گھماں پھراں، ایویں کردا ای اے۔ ایہہ نا تنگ کردا اے، وڈا سارا ماشاءاللہ ہو رہیا اے۔ اور کہے گا رسی کھولو اور مینوں پھراؤ تراؤ، باہر لے کے جاؤ۔ ہن جس دن دے مکان چ آئے آں سگوں، اوس دن دے باہر نہیں لے کے گیا نا منیب۔ اودوں دا منیب ایتھے باہر گلی چ لے کے نہیں گیا، اودھر لے جاندا ہوندا سی گلی چ، ایتھے نہیں لے کے گیا۔ اوہ ایتھے وچارا بنھیا ہویا اے۔ ہائے، ٹکر ماردا جی ہن، ماردا نا ٹکر۔ پہلے نہیں سی ماردا، ہن ٹکراں مارن لگ گئے۔ تسی آ سکھاندے جے نا ٹکراں، نہ سکھایا کرو فیر، فیر تہانوں ماریا کرے گا ٹکر۔ آہ لے، دیکھیا ماردا اے نا، نہ چھیڑو۔ فیر ایویں ایہنوں عادت پے جانی ٹکر مارن دی۔ ہاں، چلو دوبارہ ہن ہتھ دھووو۔ ایہہ وال جھڑدے آ بکرے دے، فیر وال ہتھاں نوں لگ جاندے آ۔ چل آ جاؤ، آ جاؤ، ٹائم ہو گیا۔ چلو دھووو ہتھ۔ اوہنے تے کہنا میرے نال کھیلدے رہوو تسی۔ ہم جائیں گے نا مدرسے دیکھنے سے نا، باں باں۔ ایہنے باں باں کردے رہن دو تسی، ہن تسی پڑھن تے جانا اے نا، اوہ تے کہندا بس تسی میرے کول بیٹھے رہوو۔ چلو آؤ، سپارہ لوو۔ ایہہ بڑا شرارتی ہو رہیا اے۔ چلو آ جاؤ۔ وعلیکم السلام۔ لو جی، صحن دے وچ دیکھیا، سارے صحن چ کافی دھپ آندی اے ہجے۔ سردی نوں بھاویں آوے بھاویں نہ آوے، لیکن ایہہ کہ ہجے گرمی اے، موسم اے وا اور کمرے تک جا رہی اے۔ اس واسطے میں ندیم دی چارپائی فیر منجی، چارپائی صبح میں کمرے چ ڈاہ دیندی ہوندی آں بئی سکون نال تسیں بیٹھے رہو، جیویں چھاں آئے گی فیر اس توں بعد ایہہ وی صحن چ کڈھ داں گے۔ ہاں جی، میں کہیا روٹی بنا لواں اور بس تھوڑی جیہی دیر ای ہو گئی۔ اور آٹا نا تازہ تازہ اے، روٹی پھٹ گئی، موئی پے گئی، پک ای جائے گی کیونکہ گیس ہو جانا بند، ہلکا جیہا گیس اے۔ تو جی سالن نئیں بنایا میں، منگا لئے سی جی دہی بھلے۔ ایہہ دیکھیں، نئیں منگائے نئیں، آپ ای لیاندے نیں۔ منگانے کتھوں سی، آپ ای جانا سی، آپ ای لیانے سی۔ اور دودھ لیائی اور دہی بھلے لیائی اور سالن نئیں بنایا میں فیر۔ دودھ لے آئی سی اور میں کہیا اک سائیڈ دودھ رکھ لاں گے، نال نال دودھ گرم ہو جائے گا اور اک سائیڈ روٹی بن جائے گی، دونے کم ہو جان گے۔ کیونکہ گرمی ہوندی اے، فیر ایہہ ہوندا کہ جلدی جلدی پکا کے نا فارغ ہوئیے اور پکھا لا لئیے۔ اور منیب وی اپنا سکول دا کم لکھدا پیا اے۔ اج دیر ہو گئی اے نا، دیر نال بیٹھے نیں کیونکہ عربی پڑھن گئے سی، اوتھوں وی کافی دیر نال آئے، فیر اس واسطے دیر ہو گئی اج نا۔ اور سکولوں کہندے کم وی زیادہ ملیا اے جی۔ اقرا، تیرا کمپلیٹ ہو گیا؟ ہاں جی، تھوڑا کو رہ گیا۔ تھوڑا کو رہ گیا۔ اور مینوں اج چمٹا نئیں لبھن ڈیا، اج لگدا ہتھ نال سیکنی پئے گی روٹی۔ پتا نئیں کتھے رکھ کے بھل گئی آں یا اندر نھیرا اے برانڈے چ، تاں مینوں نظر نئیں آیا۔ پہلے پہلے ہتھ نال پکا لئی دی سی اور پک وی جاندی سی، ہن تے ہتھ سڑدے آ، چمٹے دے عادی ہوئے نا، ہن نئیں پکدی۔ چلو اوکھے سوکھے پکانے آں، پکانی تے پینی اے۔ ہاں جی، روٹیاں پک گئیاں سی اور منیب کہہ رہیا سی، "مما گرمی لگن ڈئی اے، مینوں پکھا لا کے دیو۔" میں کہیا پکھا لا دیواں۔ اور ہجے دودھ میں رکھیا ہویا، پکن ڈیا اے، ابال، گرم نئیں ہویا۔ میں کہیا دودھ گرم ہو جائے، اونی دیر تک پکھا باہر کڈھاں۔ اور ادھر بکرا وی اپنا کھانا کھا رہیا اے جی، اپنے کھانے چ مصروف اے۔ میں کہیا جی تار نوں سیٹ کردی آں، اونی دیر تک دودھ گرم ہو جائے گا، فیر پکھا لا لواں، ٹھیک آ؟ ہاں جی۔ چلو جی، ٹھیک اے جی۔ کھانا کھان لگے سی ایہہ دہی بھلے اور ایہہ جی پالک دا سالن پیا ہویا سی کل والا۔ اور ماشاءاللہ منیب بیٹھ گیا اور میں وی بیٹھ گئی۔ آ جاؤ پیارے بہن بھائیو جی، جس نے کھانا کھانا ہے ہمارے ساتھ کھانا کھائیں۔ منیب نوں بڑی نیند آئی سی، ہن لما پے گیا، فیر دوبارہ اٹھایا، میں کہیا روٹی کھا لو فیر سوں جائیو۔ جی ایسے کردے اسی اپنی ویڈیو دا اینڈ۔ فیر ملاں گے اچھے جیہے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔